جدو عشق دی منڈی چ بولی لگی نا پھر تے او یوسف تے مصر دا بازار ہے تے عزیز مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دس دا پیائے پاری اتھے خزانے سارے ایک پاسے تے یوسف ایک پاسے ترکڑی چ رکھے گئے تے خزانے سارے مک گئے تے یوسف دا مول ہی نہیں پیا لگدا تے رو کے حضرت یوسف نے آسمان ول ویکھ کے عرض کی تھی اتھے پتی کھوٹے سکیاں تے وکا دیتا اتھے خزانے مک گئے تے اجے بھی نہیں وکدا تے آ کیڑی رمز ہے اتو آواز آئی اتھے ویراں وکایا سی اتھے اسی پہ وکانے اتھے ویراں وکایا سی واہ عشقہ تیرے بلے بلے اتھے تے یوسف ورگے سونے وک گئے تے او دا تے رنگی کالا سی او تے ہے ہی غلام سی کوڑیاں دے بھا وک گیا مکے دی منڈی دے اندر خریدن والا لے آ کے تے گھر بٹھا کے کہنے لگا تینوں پتہ میں کیوں خرید کے لے آیا آکھیا جی دوستو میرا ڈیوٹی کی ہے میرے واسطے حکم کی ہے آکھیا اونٹ چاریا کر جڑے عرب دے اندر گئے انہوں نے پتہ کہ عرب دے اندر اونٹ چارنا گرمی دے اندر بڑا مشکل کام ہے کہنے لگا سارا دن میرے اونٹ چاریا کرتے شام نو میں تینوں ایک دانے دی بوری دے مانگا تے چکی پیس کے او دانے دی بوری نو روزانہ آٹا بنانا ہے یعنی نہ دن نو آرام ہے نہ رات نو آرام ہے صبح ہوتی ہے شام ہوتی ہے زندگی یوں ہی تمام ہوتی ہے مہار پکڑی تے اونٹ چارن ٹور پہ مکے دی چراگاہ دے اندر فیصلہ بات نوجوانوں 59 چک والیو قرب و جوار تو آمن والیو انہا حبشیاں نو اللہ نے رنگ کالا تے آواز بڑی سونی دیتی ہوندی ہے بلال افشی جڑے ویلے اونٹ چار دینے نالے دنیا دے نغمے کان دینے ایک دن بلال دی آواز پہاڑا نہ ٹکرا کے فرشتیاں دے کنہ چ پہ گئی فرشتیاں نو وجہ دیا گیا عرض کی تھی اللہ اے دی آواز بڑی سریلی ہے اے دنیا دے نغمے پیا گاندہ ہے اللہ نے فرمایا فرشتے ٹھہر جاؤ انہوں میں اپنے یار دی غلامی دے مانگا ایک دن آواز دی ہوئے گی نغمہ میرا ہوئے گا جگ بھی سنیا کرے گا رب بھی سنیا کرے گا ایک دن زندہ باد علامہ اقبال نے اسے نغمے دے بارے فرمایا ازاں ازل سے تیرے عشق کا ترانہ بنی نماز فقط تیری دید کا بہانہ بنی ادائے دید سراپا نیاز تھی تیری کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری گرامی قدر حضرات بلال پھر جدو اونٹ چار رہے نا تے آواز سن کے فرشتے آکھیا اے دنیا دے نغمے گاندہ ہے آواز ہے ایک دے نغمہ ساڑا ہوئے گا تے آواز ایدھی ہوئے گی او بیلا آن والا ہے گرامی قدر حضرات اونٹ چار کے بلال گھر آئے نا تے چکی پیس رہے تے فرما دے او قریب ایک نالی غلام ہے او بھی چکی پیس دا او چکی اٹھا کے بلال دے قریب لے آیا تے بلال نے فرما تیرا نام کی ہے انہیں آکھیا میرا نام عمار بن یاسر تے پوچھا تیرا نام کی ہے آکھیا میرا نام بلال دوویں غلام یار بن گئے ہن رات نو کٹھیاں بیٹھ کے چکی پیس دین چکی پیس دین اچانک ایک دن چکی پیس دیا بلال فرما دنے او سامنے دروازے دے سامنے ایک سونا جا گزریا او گزریا کی میرا دل بھی نال ہی لے گیا بلال عمار دے کندے تے ہاتھ رکھ کے فرما دے عمار او جڑا سامنے سونا جا گزریا ایک کون ہے عمار فرما لگے تینوں نہیں پتا آکھیا میں نواں مکے آیا منوں نہیں پتا کون ہے آکھیا دا نام محمد ہے ایک عرب دے سرداراں دا بیٹا ہے ایک قریش دے سرداراں دا پتر ہے ایک کعبے دے متولی دا پتر ہے اے دا نام محمد ہے اے دی صورت بھی سونی اے دی سیرت بھی سونی تے مکے دے لوگ انہوں محمد تھوڑا بلاندے نے تے صادق تے امین کہہ کے بہتا بلاندے نے بلال فرما دینے کی گزریا میرا دل بھی ترجمہ کرم یا محمد بخش دی زبان ہے چلو تسی نہیں بولے پھر کدے صحیح تھوڑا لنگر گروں کھا کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو ہو جاندہ ہے تے جدی امی نے لنگر کھوا کے آکھیا نا پترہ جا تینوں ماں محمد لنگر تے پالیا او بولے سبحان اللہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ
عارف کھڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں کالے کنڈل کالے کنڈل زلف مہید چال چھلے ان کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑے دل میرا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑے دل میرا فرماتے نے سونا کی گیا دل بھی نال ہی لا گیا ہن بلال فرماتے نے میں دروازے پیچھے چھپ کے رستے اڑیکنا کدرے او سونا ماہی گزرے تے پھر کدرے نظری آوے پھر ویکھا ایک دن نہ بلال نو حضرت عمار بن یاسر نے ویکھیا کہ حضرت عمار نو نہ مار کے نہ کافرہ تے بلال دے کمرے چ بے ہوش کر کے سٹیا ادھی رات ویلے بلال نے پانی سٹ کے ہوش دلا کے نہ تے عمار نو فرماتے نے تینوں کیوں مار پئی تو کو غلطی کی تھی کہنے لگا بلال ویکھ میں انہوں نے کہنا رب اکو ہی ہے اے مار دے نے تے بلال ہاس کے فرماتے نے پھر مارا تے تینوں پیانیاں چاہی دی ہے نا تینوں کنے آکھیا رب ایک تینوں نہیں پتا کعبے چ جڑے 360 خدا نے او جڑے بت بنائی کے رکھے نے او سارے خدا نے تینوں کنے آکھیا رب ایک رب بھی کدے ایک ہویا ہے تے عمار کہندے نے میرا ماہی تے کہندا رب ایک ہوئی ہے تے بلال فرماتے نے تیرا محبوب کون ہے تے عمار کہندے او جڑا دروازے چ سونا جا گزردا تے تینوں سونا لگدا نا اوہی میرا رسول تے میرا محبوب تے میرا مطلوب ہے او کہندا رب اکو ہی ہے بلال نہ سوچی جی پے گئے عمار موڑے تے ہاتھ رکھ کے فرماندے نے کی پیا سوچنا ہے تے بلال فرماندے نے اینے رباں کولوں ساڈے کام نہیں ہوندے تے ایک رب کیڑے کیڑے کام کرے گا اونج عقل تے نہیں بنتی کہ رب ایک ہوے گا پر جے او کہندا ہے نا پھر ایک ہی ہوے گا جو سونا کہندا ہے نا پھر ایک ہی ہوئے گا ایک ہی ہوئے گا ایک ہی ہوئے گا تائیوں بلال حبشی نے کلمہ پڑھیا لوگ کہندے نے کلمہ کیوں پڑھیا آپ فرماتے نے کسے نے چن ٹوٹ داوے کہ کلمہ پڑھیا کسے نے سورج مڑ داوے کہ کلمہ پڑھیا کسے نے درختانوں ٹر دیا وے کہ کلمہ پڑھیا کسے نے پتھرانوں کلمہ پڑھ داوے کہ کلمہ پڑھیا فرماتے سن میں ایک ہی بلال کنے محمد مکھوے کے کلمہ پڑھیا فرماتے میں تے یار دا مکھوے کے کلمہ پڑھیا تو ایڈا سونا تیرا رب کنوں کو سونا ہوئے گا ترجمہ کران جا کو سبحان اللہ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہی دی ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے میں ممبر رسول تو بیٹھا سبحان اللہ بولنا ہر بندے دے واسطہ روگ نہیں سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے نے بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں تو دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آوے سبحان اللہ ہر لہر چو پہ نکل دی دے نہ کر دینا عشق کردہ صدا بھی کر دینا اجے تے میں شروع ہو رہے ہیں اجے تے میں بلال حبشی دا صرف تعارف کرامن لگا عشق تے اجے میں چھیڑنا ہے اچھا بولو سبحان اللہ شاہ جی مولوی کھنگورا مارے نا تے نال دینوں کونی مار کے کہندے گیا ہی تے اسی آکے نا سبحان اللہ کہو تے ایڈے سیانے دل چی کر لیندے نہیں اچھا بولو سبحان اللہ فرشتے جھک جھک تانوں سلام کرن آؤ ویکھو نبی دے عشق دیاں گلاں ہوندیاں سننی سبحان اللہ پہ آخ دے بلال حبشی فرماتے نے میں ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں
ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے بھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن کتوں دے لگی مسافر خانہ دا کچھ سکلین بچہ ہے بھئی پوری محفل زین لڑکا مسافر خانہ دا بھائی کوئی ہے جڑا بھی ہے انہوں گھر بھیج دیو فوراں انہوں دے گھر ایمرجنسی ہے فوراں گھر ڈاکٹر لطیف صاحب وہ بھی سال کر گئے نے تو انہوں دا جڑا بھی عزیز جو گھر چلا جائے توجہ ہے تک باری سبحان اللہ بولو بھائی اللہ انہوں دے درجات دی بلندی فرمائے تے اللہ انہوں دی آخرت دی منزل آسان فرمائے بلال حبشی نے جد رخ مصطفیٰ نو بیکھیا تے کلمہ پڑھ لیا گرامی قدر حضرات پھر اس طرح کر کے نہ بالاں تو پکڑ کے تے جھوڑا مار کے نہ تے ابو جال کے اندر 10 محمد دا دامن چھڑنے کے نہیں تے بلال دے وال انج آنکھیں چاک پا کے فرماندے نے ویکھ کے فرماندے نے نہ چھڑنا تے کی کرے گا میرے بال بیکو انج جھوڑا مار کے کہندا بلال تے بلال دی آنکھیں چاک پا کے نہ تے فرماندے نے کیا ہے تسی سمجھے نہیں اے او ویلا جدو غلام اپنے آقا دی جتی نو توپ وچ چک کے چھاویں کردا تے مار پیندی ہے کہ اپنے مالک دی جتی نو ہاتھ کیوں لگایا پر آج تے عجیب منظر ہو گیا جڑے لہجے نال چودھری پیا بولاندا ہے اسے لہجے نال غلام پیا بولاندا ہے تے او کہن لگا اوے بلال فرماندے نے کیا اے ہن تسی پوچھو گے ایسی صاحب اے کی اے دا بھی ترجمہ کرو بولے ہی نہیں سبحان اللہ میں نے پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماندے نے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چکے جاندہ ہے عشق دی مستی جی بولی جو سبحان اللہ ایک دن نبی پاک نو کسی آکے آکھا کہ بلال مکی دی گلیاں چ بڑا آکڑ کے چلدا ہے نبی پاک نے فرمایا بلال نو بلاؤ بلال آئے نا تے نبی پاک نے فرمایا وعباد الرحمن الذین یما جڑے رب دے بندے نو آکڑ کے نہیں چلدے او زمین تے عاجزی نہ چلدے نے بلال نے آکھا بالکل ٹھیک میرے رب نے فرمایا جی حضور نے فرمایا اللہ کہندا ولا تمشی فی الارض مرحا زمین تے اکڑ کے نہ چلو بلال نے آکھا جی اے بھی میرے رب نے بالکل ٹھیک فرمایا ہے حضور نے فرمایا پھر تو کیوں اکڑ کے چلنا ہے بلال دیگے تے نکل چیخاں گئیاں عرض کی تھی میں غلام میرا ابا غلام میرا دادا غلام میں حبشی میرا رنگ کالا پلے میرے یا رسول اللہ تیرے عشق دے سوا ہے کچھ نہیں تے میں کی آکڑنا ہے تو انہوں کنے آکھے یا رسول اللہ میں آکڑنا حضور نے فرمایا لوگ کہندے نے بلال آکڑ دے بلال آکڑ کے ٹر دے ان بلال دا جواب سنے آجے بلال حبشی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا جے سچی پوچھنا مینوں آکڑا تو دتیاں عرض کی تھی کملی والے میں تے مارا کھاندا رہا ہوں جدوں دا تیرا عشق کما کے امیر رہا ہوں آج کوئی کافر اکڑ کے گزر جاوے ادھروں تیرے عشق دی آواز ہوندی ہے بلال آکڑ بلال آکڑ بلال آکڑ اے جھوٹا ہو کے آکڑ سکدا ہے تو سچا ہو کے بھی آکڑ سکنا عرض کیتی غریباں دا پکھ کرن والے سانو ماڑیاں نو تے اکڑاں ہی تو دتی بلال ہاتھ جوڑ کے کہن لگے عربی سلطان آیا بھائی کوئی عربی سلطان آیا کوئی عربی سلطان آیا ان جدے کو لایا ہاتھ چکے آکھے عربی سلطان آیا بھائی عربی سلطان آیا اے نیمیاں اچیاں دے سونا فرق مٹانا نیمیاں
اچیاں دے سونا فرق مٹان آیا میرے آقا علیہ السلام دے غلام وال ویکھ کے نا تے چودھری نے آکھا ہوئے بلال تے بلال دی اکھے چک پا کے فرماتے نے کیا ہوئے کہندہ کچھ نہیں فرمایا ہون بول کہنے لگا میں ایک گل کرنی ہے فرمایا کہنا کہنے لگا میں تینوں مار مار کے تھک گیا تو مار کا کے تھکیا ہی نہیں ہائے نہیں کردہ روندہ نہیں کرلاؤندہ نہیں بلال تینوں درد نہیں ہوندہ بلال فرماتے نے قریب آ وہ قریب ہویا فرمایا کاننے چو میری گل سنوں نے کان قریب کیتا تے فرماتے نے ہے تو بے ایمانے منوں ایمان نل دسی کدے عشق کیتا ہی کہندہ او کی ہوندہ فرمایا جاؤ لانتیہ تے پتہ ہی انہوں ہوندہ جنہیں کیتا ہوئے فرمایا تینوں کی پتا ہوئے عشق کیڑی بلا دا نہ ہے کہنے لگا میں تینوں درد پوچھنا تو عشق بے سنانا ہے آپ نے فرمایا عشق کردہ سزا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا عشق کردہ سزا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا اے جتھے چاوے جھکا دے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا کہن لگا بلال میں تیری جان کر دے گا فرمایا کر دے میری جان کر دے تے محمد ایمان ہی نہ ریا میں رب دی جان کی کرنی فرمایا کر دے تو میری جان ہی کر دے او مار دے او جنڈا زور نال مار دا بلال ہونی اچھی آواز نہ کہندہ احد اچھی بول کے احد پکار دا سی کافر ہار جاندے او نہیں ہار دا سی او مار کے کہندہ 10 محمد دا دامن چھڑنے کے نہیں فرمایا نہیں چھڑنا مارن والے مار مار کے تھک گئے ان سر چک والے ہو فیصلہ بادی ہو جدو میں شاہ جی کے بلا حضور میں بچپن چ اپنے والد گرامی خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف آسی رحمت اللہ علیہ نے بچپن چ پروگرام تے جانا تے میں اس طرح قریب بیٹھا ہوندا سا والد صاحب نے جدو تقریر کرنی نا تو انہوں نے جدو ذکر کرنا نا کہ بلال حبشی نو اینی مار پئی ابراہیم خلیل اللہ نے آگ وچ چھال مار دیتی اللہ دے نبیاں دے ٹکڑے ٹکڑے کر دیتے گے آرے ہیٹھاں لیا کے تے میں بچپن چ سوچنا قریب بیٹھ کے اے جڑے اللہ والے سن انہاں نو مار کیوں پیندی سی میں بچپن چو سوچنا مارتے ابو جہل نو پہنی چاہیے سی اللہ دا دشمن سی مارتے نمرود نو پہنی چاہیے سی ربوبیت دے دعوے کردہ سی مارتے فرعون تے شداد تے حامان نو پہنی چاہیے سن جنہ ربوبیت دے دعوے کیتے تے رب نہ متھے لگائے اے جڑے عشق والے انہاں نو مار کیوں پہندی میں ساری زندگی سوچ دریا میں نو گل سمجھ چنا آئی پر میں نو کسے صوفی نے سمجھایا انہیں آکھیا کہ او جڑیاں مائیاں وڈیریاں بازار چو برتن لین جاندیاں سن نا مٹی دے برتن ہوندے سن تے مائی نے کو کنالی لینی کو طباق لینا کو پیالہ لینا کوئی برتن لینا نا تے انہوں اس طرح کر کے نا تلی تے رکھے تے مائی اس طرح ٹھوک کے بجا کے ویکھنا تے آواز تو محسوس کرنا جے آواز کچی تے پلی ہونی نا تے دکاندار نو برتن واپس کر کے کہنا انہوں پکاؤ اے پٹھی چو کچا ہی نکل آیا انہوں ہور پکاؤ تے جے کھنک دی آواز ہونی تے خرید لینا پانڈا پکا ہے تے صوفی صاحب میں نو کہہ لگے آسی صاحب کچا پانڈا تے پینڈ دی مائی نہیں خرید دی انسان بھی جدو عشق دی منڈی چو وکن آؤں نا پھر یار بھی ٹھوک کے وجا کے بیخ دا کہ درے کچا ہی تے نہیں آ گیا پھر سائیں بھی ٹھوک کے وجا کے چیک کر دینے کہ درے کچا ہی تے نہیں آ گیا پھر انہوں عشق دی پٹھی چ پکایا جاندہ ہے پٹھی چ پکایا جاندہ ہے پھر مار مار کے پکایا جاندہ ہے حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ سلیمان توسوی رحمت اللہ علیہ توسے دی گلی چ جا رہے تھے چھوٹے چھوٹے بچے نا بیری دے درخت نو پتھر پہ مار دیں اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو کدی زندگی چ تساں بزرگ بھی بیٹھے کدے ویکھیا ہوئے کسے ککر دے بوٹے نو پتھر ماریا ہوئے بولو نہیں نا یا تے لوگ جامنو دے درخت نو مار دیں یا بیری نو آم دے درخت نو انگوراں دی ویل نو
پتہ لگ گیا کہ پتھر انہوں پہندے نے جنہوں پھل لگا ہوئے، جڑے درخت نو پھل نہیں نہ لگدا انہوں پتھر بھی نہیں پہندے۔ جے تینوں بھی کوئی پتھر مار دے وے، تینوں کو مندہ بول دے وے نا، تے سمجھیا کر منوں کچھ لگ گئے۔ شکر کر تینوں کنڈے نہیں لگے، تینوں پھل لگ گئے۔ اور پھر درخت دی عظمت ویکھ، وہ پتھر کھا کے نا تے پھل دیندا ہے۔ نیک انسان دی بھی اے صفت ہوندی ہے، او مندہ کوئی بولے او چنگا ہی بولدا ہے۔ انسان دی صفت درخت والی ہونی چاہیے، اپنا پہ جے بیگانہ پہ جے سارے تے چھاں کر دیندا ہے۔ ٹھیک ہے؟ حضرت خواجہ سلیمان توسوی نے ویکھیا کہ ایک بیری دے درخت نو بچے پتھر مار دینا تے ایک پتھر آ کے پیشانی تے لگ گیا، آپ دا خون نکلیا تے آپ نے اس بچے نو قریب کر کے نہ فرما بیٹا میں نو کیوں ماریا؟ بچہ روئی جاوے کہ میں نو مارن گے، کہنے لگا بابا جی میں تو ہانو نہیں ماریا۔ فرما کنو ماریا؟ کہندہ میں وہ بیری نو پیا ماردا سا، تے آپ لجپال سن فرمایا چل میں نو نہیں ماریا تے انہوں کیوں مارنا ہے؟ کہنے لگا بابا جی میں پتھر مارنا بیر سٹ دیئے۔ خواجہ سلیمان توسوی چیخ مار کے بے ہوش ہو گئے، ہوش آیا نا تے ویکھا بچہ پہ دوڑ دا سی، انہوں جا کے پچھو جفا مار کے سینے لگا کے نا تے سارے فیض عطا کر کے ولایت دیا ساری منزلہ طے کرا دیتی ہیں۔ فرما دے تینوں نکے جنوں پتہ ہے بیری نو پتھر ماریے تے بیری بھیر دین دیئے۔ فرمایا بیری نو پتھر ماریے بیری بھیر دین دیئے، ولی نو پتھر ماریے ولی کچھ نہیں دین دا۔ ایک کوئی نگاہ کیتی تے ولی بنا دیتا۔ میرے ملت دے نوجوانوں پتہ لگیا پتھر ماراں انہوں نے پہندی ہیں جنہوں نے پھل لگے ہون، جڑے مقبول ہون، امتحان انہوں نے دینے پہندے۔ بلال جدو امتحان دے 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 کے پک گئے نا، ایک دن نبی پاک صحابہ چ بیٹھ کے فرمایا کوئی ہوئے جڑا میرا بلال ہی خرید لے۔ اور نکر عشق دی دنیا دا امام حضرت ابو بکر صدیق بیٹھے اٹھ کے نا تے دروازے وال ٹر پے کہ آکھے چل ایک غلام اپنی مرضی دا خریدنے تے ایک یار دی مرضی دا خرید لینے ہاں۔ ٹرے نا تے آپ دروازے چ پہنچے تے نبی پاک فرما دے جڑا بلال نو خریدن جاوے میرا حصہ لے جاوے۔ تے صدیق مڑ کے کہندے نے سونیا حصے تے شریکاں نال کری دینے، حبیباں نال کوئی حصے تے نہیں نہ کری دے۔ حبیبہ نال کوئی حصے تے نہیں کری دے، حصے تے شریکہ نال کری دینے۔ یار ویکھو نا پرا دا شریک ہوئے، باپ دی دولت چ ادھے دے شریک ہوندے نے۔ باپ چلا جائے تے دو پتر ہوون تے ادھی دولت دوواں نو شریک ہوگے نا ادھی دولت دے، تے جڑا ہوئے نا شریک او دے نال ادھا کری دے، تے جڑا ہوئے نا حبیب اونوں آکھیدا جی کلی وی تہاڈی جلی وی تہاڈی تے اسی وی تہاڈے ہی ہاں۔ پتہ لگیا شریک ادھے دا وارث ہوندا ہے، حبیب سارے دا مالک ہوندا ہے۔ حبیب سارے دا مالک ہوندہ ہے۔ صدیق نے مڑ کے آکھیا سونیا تیرے نال حصے کی کراں، تو کوئی شریک تے نہیں، تو تے حبیب ہے سونیا سارا کچھ جی تیرا۔ آئے نا تے او مکے دے چوکے چ حضرت بلال نو امیہ پہ مارے، بلال بے ہوش، کئی من دا پتھر سینے تے جیڑا گزر دے نا بازار چ او جو ہاتھے چاہندہ بلال نو مار کے گزر جاندہ ہے، لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشے پہ ویکھ دے۔ حضرت ابو بکر بھی گزرے، فرما دے کیوں مارنا اس غریب نو، انہیں تیرا کی بگاڑے ہے؟ امیہ بڑے غصے نہ کہنے لگا ابو بکر انہاں غلاماں نو تو ہی بگاڑے ہے، ساڈے اگے بولن لگ پے نے انہاں تو ہی بگاڑے ہے، ایڈا غصہ لگ دی تے خرید لے۔ فرمایا بولی بول، میں گھروں ایسے کام آیا بولی بول۔ ان امیہ دا خیال سی میں بلال بے سامنے اج قتل کرنے واسطے لے کے آیا تاکہ دوسرے غلام ڈر دیا محمد دا کلمہ نہ پڑھن۔ ان خیال آیا ہن میں منہ چکے بیٹھا کہ خرید لے، کہنے لگا ہووے نہ تے بولی ایڈی اچھی بولا ابو بکر خریدے ہی نہ، سوچ کے کہنے لگا جے خریدنا ہے نا تے 1000 درہم لواں گا۔ واہ صدیق میں تیری عظمت تو صدقے جاواں، 1000 درہم دی تھیلی کڈی تے امیہ دی تلی تے رکھ کے فرمایا لے بلال دا مل خرید لیا۔ کہنے لگا نا مینوں غلطی لگ گئی، اے تے میں 2000 کہنے سن۔ صدیق نے دوسرے 1000 دی تھیلی بھی دی تلی تے رکھی، کہنے لگا اجے سودا پکا نہیں ہویا، او جڑا تیرے کول غلام ہے نا مصر دا نشتاس بڑا سونا خوبصورت غلام سی، بڑا کاریگر، اپنے مالک نو روزانہ بڑے پیسے کما کے دیندا سی، کہنے لگا او بھی مینوں دے دے۔ صدیق نے فرمایا او بھی تیرا، کہنے لگا او دی بیوی، فرمایا او بھی تیری لونڈی، کہنے لگا او دے بچے، فرمایا او بھی تیرے غلام۔ لوگ کٹھے ہو گئے، گرما گرمی ہو گئی تے بازار دے لوگ کہنے لگے امیہ کو جو حیا کر، کیوں موقع کر کے سودا کر کے مکرنا کیوں ہے؟ امیہ تو گل نہ بنی، کہنے لگا جا ابو بکر لے جا بلال نو، بلال دے سینے تو کئی مندہ پتھر ہٹا کے نا تے دامن پکڑ کے ہلا کے فرما دے اٹھ بلال تیرے خریدار آگے نہیں۔
اٹھ بلال خریدار آئے نہیں نوجوانوں بلال تو اٹھے ہی نہ جاوے اتنے زخم بلال دے سینے تے اتنے زخم بلال دے جسم ہوتے صدیق نے آسرا دے کے اٹھایا تے بازو اپنے کندھے تے رکھ کے ٹرے نا تے سارے بازار والے مکی پہ ویکھ دے تے او حضرت صدیق اکبر گئے تے امیہ آواز دے کے کہندا ابو بکر ذرا گل سن آپ نے مڑ کے فرمایا جی کہنے لگا میں تے سنیا سی تو عرب دا بڑا سیانا تاجر ہے پر اج تے بڑے گھاٹے دا ملک کیتا ہی آپ نے فرمایا کیویں کہنے لگا ایک کالے رنگ دے بلال نو میں کوڑیاں دے بھا بیچاں تے کوئی نہ خریدے ہزاراں دا خرید کے لے چلے ہیں ایڈے گھاٹے دا سودا کیتا ہی صدیق مڑ کے کہنے لگے میں واقعی بڑا سیانا آپ نے فرمایا گھاٹے دا میں نہیں تو سودا کر لے آئے امیہ کہنے لگا میں تے ہزاراں کمائے نے فرمایا جاؤ ظالمہ ایڈا مہنگا بلال ہزاراں دا بیچ دیتا ہی فرمایا اج کدے روم تے فارس دی بادشاہی منگ دو میں بلال دے قدمہ دوبار دینی سی امیہ کہنے لگا میں تے ہزاراں کمائے نے فرمایا ایڈا مہنگا بلال ایڈا سستا بیچ دیتا ہی فرمایا اے میرے یار نو پسند آ گیا ہے اینو خریدن واسطے اج کدے مینوں وکنا پیندا آپ وک جانا سی بلال خرید لینا تو آواز آ رہی ہے گرامی قدر بلال جدو آئے نا نبی پاک دی بارگاہ نوجوانوں اس طرح دروازہ کھلیا تو میرے نبی دی نگاہ بلال دے چہرے پہ تے حضور اٹھ کے کھڑے ہو گئے اکھا بند کر کے منظر سوچو جدو بلال دا ایک بازو صدیق دے موڑے آتے تے ایک مصطفیٰ دے موڑے آتے میرے نبی لیا کے سامنے بٹھایا تو بلال دی اکھیاں نیمیاں تو روئی جا رہے میرے نبی فرمایا بلال اکھیاں اٹھاتے میرے والویخ بلال رو کے عرض کی تیسا غلامہ کا دے مالکان دے چہرے نہیں ویکھے بڑی مار پہندی ہے میرے نبی نے فرمایا ہن دنیا دار دا غلام نہیں بنیا خدا دے یار دا غلام بنیا ہے فرمایا ہن نگامہ چھکا کے نہیں ہن نگامہ اٹھا کے جیا کر بس بلال آگے اذان دے ڈیوٹی لگ گئی انہیں پہلے دن کرنا چنگلی لے کے جدو اذان پڑی نا او دی آواز ہواواں چا لہرا کے جدو فرشتیں دے کرنا چپئی تے فرشتہ نو وجد ہی آگیا اللہ فرما فرشتوں یاد کرو آکھیا سی نا ایک دن آواز ایدی ہوئے گی نغمہ میرا ہوئے گا جگ بھی سنے گا تے رب بھی سنے گا پھر ایڈی مٹھی اذان پڑھ دے اتنی مٹھی اذان پڑھ دے داتا صاحب اپنی کتاب کشف المحجوب وچ فرمان دینے نبی پاک نے کسی سفر تو تھک کے مدینے آنا تو مدینے آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاة حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاؤ ہے ایڈی مٹھی اذان پڑھ دے ایڈی مٹھی اذان پڑھ دے پڑھا سبحان اللہ رانا فہیم صاحب کہہ رہے ہیں سنا دیو توڑا کی جاندہ کہہ رہے ہیں سنا دیو تو تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے اج مولوی ٹیلہ لے میں نہیں بولنا میں نے 23 سال گزر گئے خطابت کر دیا انہاں 23 سالاں چ میں ہند سے دنیا پھر کے ویکھ لی پر یقین کرو انہاں بندیاں نوں میں بھی نہیں بلا سکیا جڑے بغیر صلاح دے آئیو بولو سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے اے ہونے لگ پتہ جانا ویکھ کیونکہ امی نو جی تے کہندا ہی کوئی نہ تے ابو نو تے کوئی مقدراں والا ایک کی بندہ جنوں جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے جیاں نو جی کہی جاندے ہیں میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ آکھو پر اپنی ماں نو جی آکھیا کرو او بولے جڑا اپنی امی نو جی کہہ کے بلا یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جائے جڑا اس تو اچھا بولے صغیرہ کبیرہ جو گناہ سارے معاف کرا کے جاؤ
بلال کنا چنگلیاں لے کے فرما دینے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ۔ اس تو اگے بھی میں پڑھا پر میں نے کہ گل یاد آ گئی میرا دل کر دا پہلے میں تو سنا دے ہوں۔ بلال حبشی نے مدینے اذان پڑھنی نا تے مدینے مسجد نبی دے نال ایک یہودی دا مکان سی۔ ایک دن بلال شاہ جی اذان پڑھی نا تے او یہودی حضرت بلال کو لا کے بیٹھ گیا، کہنے لگا بلال تو اس دکاندار دا بھی ادھار دینا ہے، او دا بھی ادھار دینا ہے، او دا بھی ادھار دینا ہے، تے تو انہاں دا جو ادھار دینا تے تینوں پتہ میرا مدینے ایڈا وڈا جنرل سٹور ہے، تو میرے کولو ادھار لیا کر کلے کولو جدوں پیسے ہون دے دے میں۔ بلال حبشی نے بھی خیال آیا میں جو انہیں ادھار بلال دا اپنا نہیں، اے نبی پاک دا ادھار ہوندہ سی تے حضور دا بھی اپنا نہیں، کسے منگتے نے ہونا تے حضور نے فرمانا بلال انہوں ادھار لے کے دے دے جدو ہون کے میں دکاندار نو دے دے منگتا خالی نہیں جانا چاہیے۔ بلال حبشی ادھے کو ادھار خریدن لگ پہ انہیں کیوں یہ گل کی تھی؟ اصل وجہ سی ادھا گھر سی مسجد نبی دے نال۔ بلال حبشی جدو اذان پڑھنی تے آپ نے فرمانا اللہ اکبر اللہ اکبر، ادھر بلال اذان پڑھنی تے یہودی نے نہ جومنا۔ آواز ہی بڑی سریلی سی۔ بلال نے اذان پڑھنی تو انہیں جھومنا تے انہیں ایک دن خیال آئے جے میں انج جھومنا تے سارے یہودیاں دا آئی حال ہوندہ ہوئے گا تے او نہ ہوئے بلال اذان پڑھی جاوے تے یہودی مسلمان ہوندے جاوے تے میں بلال دا انتظام نہ کر لواں، انہوں ادھار دے مانگا جدو پیسے چوکھے ہو جانے دے کل ادھار واپس نہیں کیتا جانا تے میں انہوں اپنا غلام بنا لواں بے اینے ہی اس طرح ہویا وہ ادھار خرید دے رہے نا حضرت بلال تے جدو 5-7 لکھ دا ادھار ہو گیا نا تے ایک دن آپ نے اذان پڑھی تے وہ یہودی آ گیا مسجد نبی چاہیے چودری نال لے کے تے بلال نے کہنے لگا بلال تیرے کو 3 دن دے وچ میرا ادھار واپس کر، جے ادھار واپس نہ کیتا تے میں تینوں اپنا غلام بنا لینا ہے۔ بلال رون دے نبی پاک کو لاگے عرض کی یا رسول اللہ اس یہودی نے میرا دھوکہ کیتا ہے، یا رسول اللہ میرے کل تے پیسے نہیں کہ میں ادھار دے سکا۔ حضور نے فرمایا فی الوقت تے میرے کل بھی نہیں۔ بلال نے جتی پہنی تلوار کندھے نہ لٹکائی تے مدینہ چھڑ کے ٹر پہ آج تو دی کل کائنات سی، آج تے کل کائنات سی، ایک جتی تے ایک تلوار ٹر پہ۔ عرض کیتی یا رسول اللہ جب پیسے ہون گے نا تے میں بلا لیو تے میں آ جاواں گا۔ بلال روندے مدینے دی گلی چ جا رہے تے ادھر نا طائف دے سردار نے میرے نبی نے 4 اونٹ سامان دے لدے ہوئے تحفہ بھیج دیتا۔ اونٹ در مصطفیٰ تے آگے تے میرے نبی فرمایا دوڑو کو میرے بلال نو بلاؤ۔ ادھر بلال آئے تے نبی پاک نے فرمایا اونٹا دی مہار پکڑتے جا یہودی کو انہوں نے کہا کر اپنا حساب کتاب۔ بلال نے اونٹ دی مہار رکھی کندھے تے 4 اونٹ لے کے یہودی دے دکان تے ٹر گئے، انہوں فرما دینے کرو اپنا حساب کتاب۔ نوجوانوں نے جدو حساب کیتا تے 3 اونٹوں دا سامان بنیا۔ حضرت بلال نے 3 اونٹ دے سامان انہوں دیتا، چوتھے اونٹ دی مہار اپنے کندھے تے رکھ کے مصطفیٰ دے گھر والے ٹر پے، نالے ٹرے آؤندے نالے فرما دینا میرا راکھا کملی والا ہے، مینوں کون مٹاونے والا ہے، میرا راکھا کملی والا ہے، مینوں کون مٹاونے میری اس سونے نال لگ گئی ہے جیڑا توڑ نبھاون والا، ساڈا راکھا ہی کملی والا ہے۔ تسی بولو سبحان اللہ۔ ایڈی مٹھی پھر اذان پڑھ دا یا جے او فتح مکہ دا دہاڑا تے میرے نبی فرمایا کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ۔
بلال رو کے عرض کی تھی میں غلام ہاں دنیا دے چودھری کھلوتے نے سونے میں نہ تو چاہ کے میں ہو جاواں فرمایا تو کعبے دی چھاتے چڑھ جا میں دنیا دے چودھریاں نو ایو دسنا ہے او دنیا دے او چودھریو تواڈے نالو محمد دے کمی دا مقام بہت آجے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ دا مرید آیا تے کہنے لگا لاجپال لوگ نام نہ چودھری لکھ دینے تے میرا دل کردہ میں بھی لکھا میں بھی چودھری ہاں تے پہلے میں نے دسو چودھری ہوندہ کونے دا مطلب کی ہوندہ ہے آپ نے فرمایا پتر مرضی تیری پر چودھری دو ہوندے نے حضور کیڑے فرمایا جدو کل مربی ہون چودھری ہوندہ ہے مال ڈنگر والو وے ڈیرے داری بینک بیلنس گڈی شڈی والو وے نوکر چاکر منو چودھری ہوندہ ہے انہیں ارد کی حضور ایک چودھری تے دوسرا کیڑا ہوندہ ہے فرمایا پتر مربیاں والا چودھری مر جے چودھر مک جاندی محمد دا کمی بن کے مر جائیں قبر چوی چودھر جوندی روے گی اصل چودھری او جو ہوندے نے جڑے مصطفیٰ کریم دے فقیر ہوندے نے گرامی قدر حضرات بس پھر بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا چڑھ کعبے دی چھاتے بلال جدو کعبے دی چھاتے آ کے تے کرنا چنگلیاں لے کے پڑھی نا اذان آخری گلہ ہن سنو بس فجر دی اذان دا وقت قریب آ رہے بلال حبشی جڑے ویلے اذان پڑھی جا رہے ساری دنیا والے ویکھی جا رہے خیال آیا بلال اذان کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے کعبے دی چھتے کھڑا ہے کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہے ہیں لوگ بلال دا عشق وے کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں بلال ادھر ہی مڑی جا رہے تھے نالے کے اندر در مرشد دا خانہ کعبہ تے حج ضروری کریے تقوی رکھ محبوباں والا چل دوبارہ ملیے